جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا، نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ پیغمبر دی اتباع اطاعت اس واسطے کرنی ہے دنیا دے لوگوں، میرے پیغمبر علیہ السلام دی زبان چو جو نکلیا وہی دین ہے، وہی حرف آخر ہے، وہی بالکل حق تے سچ پاک کے لا شک کے۔ کسے مولوی، کسے پیر، کسے امام، کسے گدی نشین، کسے صاحبزادے سیدزادے دی بات دین نہیں۔ ہاں اسی انہاں دی بات نو دین مننا گے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی۔ اگر دی تصدیق آمینہ دے لالتی زبان نبوت کرے، اسی انہاں دی بات نو دین منن واسطے تیار ہاں۔ آئیے میں ایک مثال دینا چاہنا، صحیح مسلم کتاب الایمان پہلی حدیث ہے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے، سارے صحابہ دا جم گٹھائے، باہروں ایک آدمی آوندا ہے، انہیں سفید رنگ دے کپڑے پائے نے، آن کے میرے پیغمبر دے صحابہ نو پھلانتا ہویا، میرے نبی علیہ السلام کو 2 سالوں ہو کے بہ گیا، اپنا گوڑا انہیں پیغمبر دے گوڑے نہ لا لیا، سوالہ دی بشار شروع کر دیتی، اندھا اسلام کی چیز ہے، میرے نبی نے اسلام دی تشریح کی تھی، اندھا صدقتا، ایمان کی چیز ہے، ایمان دی تشریح کی تھی، کہندہ صدقتا، پھر احسان کی چیز ہے، احسان دی تشریح کی تھی، کہندہ صدقتا۔ صحابان نے ہمیں کیا بندہ پینڈو ہے، دیہاتی ہے، سفر دے اثرات بھی نہیں، لیکن سوال کرتا ہے، پھر خود ہی تصدیق کرتا ہے، سوال کرنے والا لگتا ہے عام بندہ نہیں، یہ خود بھی جانتا ہے۔ چوتھا سوال کرتا ہے قیامت کدوں آئے گی؟ آقا فرماتے نے سوال کرنے والے نے بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے، تو جدے کو سوال ہو رہا ہے پتا انہوں بھی کو نہیں قیامت کدوں۔ پنجواں سوال کرتا ہے قیامت یہ نشانیاں کی نے؟ آپ نے دسیا ہے نشانیاں آندہ صدقتا۔ اٹھ کے جدو مسجد نبوی دے گیٹ دے قریب گیا نا، صحابہ نو آقا فرماتے نے سائل نو دوبارہ بلا کے لیا، صحابہ مگر دوڑے گیٹ کراس کر کے باہر ہو گیا۔ جدو صحابہ باہر گئے تے گوئے بندہ نظر نہیں آیا، سجے کھبے وے اللہ رسول جس بندے پیچھے بھیجے ہے ایسا انہیں گیٹ کراس کیتا ہے کو نظر نہیں آیا۔ فرمایا جانتے ہو کون سی؟ اللہ رسول نہیں۔ فرمایا ذاکا جبریل اتاکم لیعلمکم دینکم، فرمایا اون والا تھوڑے کو جبریل سی، تے کیوں آیا؟ تھوانو تھوڑا دین سکھان واسطے آیا۔ جبریل آؤندا بھی اللہ دی مرضی نال ہے، اپنی مرضی نہ وہی لے کے بولو تے ہن قیامت آ جائے گی، جبریل نے وہی لے کے بولو نہیں آنا۔ یہ بھی ختم نبوت دی بڑی کڑی جے۔ حضرت اماں جی ام ایمن رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی رضائی ماں ہے، جگہ دے پیر اثر دی نماز پڑھان تو بعد اماں جی ام ایمن نو ملن واسطے جاندے نے۔ جدو آقا دنیا تو چلے گئے حضرت ابو بکر و عمر کہن لگے نبی دی سنت نو اساں ادا کرنا ہے، اسی بھی ماں جی ام ایمن نو ملن واسطے جانا ہے۔ ایک دن اماں جی ام ایمن نو ملن واسطے گئے تے اماں جی رو رہیاں نے، پوچھا ماں جی خیر آئی تسی رو رہی ہو؟ فرمایا رونا اس گل دا ابو بکر نہیں آیا، رونا تے اج مینوں اس گل دا آیا جدوں دے جگاں دے پیر دنیا تو چلے گئے نے، اس تو بعد مدینے چ جبریل بھی نہیں آیا۔ قیامت آ جائے گی جبریل نہیں آئے گا، اور دنیا دے لوگوں وہی لے کے جبریل آسمان تو زمین تے نہیں آئے گا۔ جس طرح میرے پیغمبر دی نبوت آخری ہے، آقا دی شریعت آخری ہے، پیغمبر دا دین آخری ہے، نبی دی امت آخری ہے، میرے پیغمبر دی مسجد نبوی سارے انبیاء دی لین دے اندر سب تو آخری مسجد ہے۔ لوگوں قرآن کتاب آخری کتاب ہے، قیامت تک نویں قرآن کوئی نہیں، نویں کتاب کوئی نہیں، نویں امت کوئی نہیں، نواں دین کوئی نہیں، نوی شریعت کوئی نہیں، نوی نبوت کو نہیں۔ اس طرح قیامت آ سکتی ہے نواں نبی، اونچی بولو نواں نبی جیڑا دعویٰ کرے گا وہ بے ایمان مرتد کنجر تے ہو سکتا ہے، نبی ہو سکتا بولو نبی کانا ہو سکتا ہے، اکھوں لبے نہ نور بی بی۔ ایک بتی والا ٹرک موٹر والے سڑک تے نہیں چڑھن دیندے، اسی ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئیے؟ تے جڑا مرزے نو کنجر نہیں آندا خود بھی کنجر ہے، تے جڑا اونوں کنجر نہیں آندا وہ بھی کنجر ہے۔ بولدے نہیں ہونا او بولو تے صحیح مر گئے ہو۔ اس واسطے لوگوں جڑا پیغمبر دی ختم نبوت تے ڈاکہ ڈالے انہوں کنجر کہنا بھی چھوٹی گال ہے، اس تو وڈی کرنی چاہیے۔ میرے مذہب دے مطابق، میرے عقیدے دے مطابق آئیے میں بات کرنا چاہنا، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام جبریل وحی لے کے آیا ہے، مسجد نبوی دے اندر آیا ہے، بشریت دا لبادہ اوڑھ کے آیا ہے،
عربی بولدا آیا ہے اللہ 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 تے آیا بھی میرے نبی دے کول ہے ہن اینو پتہ ہے اسلام ہے وے ایمان ہے وے احسان ہے وے قیامت دیاں نشانیاں ہیں نے تے جبریل نو چاہیدا سی نبی پاک دے کول کھلو کے وہی ڈائریکٹ ہی بیان کر دیندا جبریل نے وہی ڈائریکٹ کیوں نہیں بیان کیتی پوچھئے مفتیان اعظام سے علماء کرام سے جبریل تاکید ہے پاویں میں آسمان تو وہی لے کے آیا اگر وہ میں وہی ڈائریکٹ بیان کراں گا وہ دین تے شریعت نہیں کہلائے گی جب تک وہی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان دے اے میرا مسلک منہج دعوت پیغام اعلان ہے میرے مسلک دیکھ کے خطیب دا لوگو جبریل دی بات وہی لے کے آئے وہ وہی بھی اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے میں کسے مولوی پیر امام کسے گدی نشین مفتی دی بات نو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے دین ہو یہ جو آپ دی زبان نبوت جو نکلے ہے خلیل آباد جو مجھ دا دودھ چوندے ہو اے دے اندر نلکے دا پانی پاؤ دودھ خالص نہیں نہر دا پا خالص نہیں ٹینکی دا پا خالص نہیں اے دے اندر مسجد دیاں ٹوٹیاں تو پانی پا خالص نہیں اے دے اندر زمزم پا دے پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا جو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت جو ڈائریکٹ نکلے ہے خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پیا کنز قدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجا بوریاں دے سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے اللہ پاک دیتا ہے سانو دین کامل انو ودان کٹان دی لوڑ کی ہے ساڑھے کول قرآن حدیث چو ہے پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے فتوے جے کنز قدوری چوے کھڑے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے جدا تو دکھلونا نہ ملے یارو انہوں دئی جمان دی لوڑ کی ہے جدو پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیران وال جان دی لوڑ کی ہے جڑے آپ مانگتوں نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے کسے چیز دی تھوڑ نہیں ہوتے دارے اندر کنڈے غیران دے کھرکان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہانے تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جہان سرگو دے اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے اور قبران تے اچھاڑے پاکے یارو مردیاں تے اچھاڑے پاکے یارو پھر وادیاں کو لوہان دی لوڑ کی ہے قبر جنت دوزخ دا گڑا ہندا ہے اے فرمان پلان دی لوڑ کی ہے دوزخ پیانو کسے نہیں کھان دینا انہوں پچھوں کلان دی لوڑ کی ہے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھوں مگان دی لوڑ کی ہے جیسے جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی ہے اور سونا لباس سلوار قمیض ساڈا ایویں پینٹا مشٹا پان دی لوڑ کی ہے عمل پہلے آتے ہو جاتے بڑی گل پسروری آویں نویں مسئلے بنان دی قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَّحِيمٌ انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون میرے پیغمبر جناب محمد الرسول اللہ جتھے حدیث آ جائے کسے دی عقل دی لوڑ نہیں قیاس دی لوڑ نہیں رائے دی لوڑ نہیں یہ نہیں کہنا حدیث میری عقل دے خلاف ہے ہم نہیں مانتے یہ حدیث میرے مفتی دے فتوے دے خلاف ہے ہم نہیں مانتے یہ حدیث میرے امام دے قول دے خلاف ہے اسی نہیں مانتے حدیبیہ دا
دا مقام ہے 1400 نبی دے صحابہ احرام بن کے حدیبیہ دے مقام تے پہنچے نے تو مکے والے نے کیا اسی تھانوں عمرہ نہیں کرن دینا آقا فرماندے نے عمر جا جا کے انہاں نو سمجھانا حضرت عمر آندے نے محبوب جی میرا تے مشرکاں دا مکے والیاں دا گئی ٹکڑکا چلدا ہے اگر کسے بندے نے گل کیتی میں بندہ ٹپا دینا پچھلی نالوں اگلی بچ جائے گی حلیم الطبع انسان ہے حضرت عثمان کہہ دے رضی اللہ تعالی انہاں نو بھیجو حضرت عثمان نو بھیجیا مکے والے کہن لگے آ عثمان بھائی جم جم کے بیت اللہ دا طواف کر تے حضرت عثمان کی آندے نے سرکار جے نہ ہون میں نہ طواف کرسا محبوب نال جیسا محبوب نال مرسا ہے محبت عقیدت میرے پیغمبر تو بعد اور لوگوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ادھر افواہاں پھیل گئیاں کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو نا عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا ادھر میرے وال ویکھو تھلے ہاتھ میرے محبوب دا ہے اتے ہاتھ ابو بکر دا ہے اتے حضرت عمر دا ہے حضرت علی طلحہ زبیر سعد سعید 1400 صحابہ دا ہاتھ میرے نبی دے ہاتھ دے اتے ہوندا ہے آسمان تو آواز آوندی ہے اے نہ بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی اے نہ میرے ہاتھ تے کیتی ہے اللہ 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 ادھر آواز آوندی ہے ید اللہ فوق ایدیہم میرے محبوبہ انہاں دے ہاتھ تیرے ہاتھ دے اتے نے انہاں دے ہتھاں دے اتے عرشاں دے رب دا ہاتھ ہے او خلیل آبادیو جڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان او جہنم تے جا سکدے نے بولو ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر انان دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے ادھروں بیعتاں ہو گئیاں مکے چتلا ہو جاندی ہے تے مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک چلاک بھی ہوندا ہے انہاں نے کیا جلدی جا سہیل جا کے صلح کر کے آ اگر انہاں مرن تے بیعت کر لئی انہاں مرن تو باز نہیں ہونا ایک گل ہور بھی ہے اگر آقا نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی بولیے میرے پیغمبر نو آخر تے آقا نے فرمایا اگر عثمان زندہ ہے اے ہاتھ عثمان دا تے حضرت عثمان نے پوری زندگی سجے ہاتھ نہ شرمگاہ نو چھویا ہی نہیں اگر غسل کر دے سن تے کپڑا بن کے غسل خانے چ بھی غسل کر دے سن شرم و حیا دا پیکر میرے پیغمبر علی صلوات و سلام دا پیارا داماد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آئیے ذرا غور کیجئے ادھروں سہیل ہوندا ہے حدیبیہ دے مقام تے آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے اے جی صلح کرنا ہے فرمان لگے تیری شرائط کی نے کہندا جی پہلی شرط اے وے کہ ایتھوں ہی واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کرنا آقا فرماتے نے ٹھیک ہے حضرت عمر رضی اللہ تعالی فرماتے نے اے شرط میری عقل دے خلاف سی یہ حدیث میری عقل کے خلاف ہے لیکن پیغمبر دے چہرے دا جمال تے جلال ہے بولن دی ضرورت نہیں دوسری شرط آندا ہی تجھی ایویں مکے مدینے بندہ آ گیا فوراً دینا تو تے جے مدینے مکے آ کو نہیں جے دینا فرمایا بھی ٹھیک ہے شرائط طے ہوئیاں نبی علیہ السلام نے سین کی تھے انہوں کیا لاوی تو ہی سین کر صلح نامے جدو انہیں صلح نامہ پڑھا میں نہیں کرنے فرمایا کیا ہوں ساریاں شرائط تیریاں منیاں نے تو سین کیوں نہیں کرنے ہن مشرک دا جواب سنو کلمہ پڑھنے والے مسلمانوں آندا جی اتے محمد رسول اللہ علیہ وسلم تے تھوڑا ساڈا رولا ہی اے اگر تھانوں رسول اللہ مان لئیے لتا بانا پھر سانو تھوڑی اتباع کرنی پے گی ہن مشرک نو پتہ ہے محمد نو رسول اللہ مان لیا دے پیچھے تے کلمہ پڑھنے والے مسلمان نو تے نہیں نا پتا یہ رسول اللہ بھی منی جاندا ہے سویرے اٹھ کے داڑھی بھی منائی جاندا ہے اج جنے داڑھیاں منیاں والے بیٹھے نے انہوں پوچھو رسول اللہ مانتے نے کہ نہیں یہ جانتے کیوں نہیں جی اسی ماننے ہیں نبی دے امتی ہیں تو رسول اللہ مان کے بھی نبی دی سنت دی مخالفت کرنا ہے تے مشرک کہہ رہا رسول اللہ اس وقت تک نہیں مننا اگر مان لیا تو تھوڑے پیچھے چلنا پیڑے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمایا علی اے تو یار محمد رسول اللہ مٹا دے حضرت علی آندے نے سونے ہاتھ کٹیا جا سکتا ہے رسول اللہ نہیں مٹا سکتا
تے ہن 12 ربیع الاول آ گیا مولویاں نے کیکاں دے اوتے نبی پاک دا نام لکھ کے اوتے چوریاں نہ کٹنا نے بولو ہن تے بریلوی مولوی خود کہن لگ پے نے تسی مر نہیں گئے پیغمبر دے نام تے چھری چلاندے ہو یہ تو بڑی گستاخی کی پگ دے اوتے لایا کہ یہ نالین مبارک ہے جیب تے لایا نالین مبارک ہے کہ یہ جوتے دے اوتے پیغمبر دا نام لکھنا ہے ظالما اپنے پیو دا نام اپنی جُتی تے لکھنا تے پھر میں تینوں مننا پیغمبر دا نام لکھنا تے پھر کہنا میں نبی دا بہت بڑا عاشق ہاں اور میرے بھائی اہل حدیث دا مسلک سنو منہج سنو تختہ دار ہوئے جیل ہوئے ہتھ کڑیاں ہون گولیاں ہون تے سانو کو کہے پیغمبر دے محمد دی میم دے اوتے اینو ہی کٹ دیو خدا دی قسم کھا کے کہنا گولیاں منظور نے جیلاں منظور نے کائنات کے اندر لوگوں ہتھ کڑیاں منظور نے ہر سزا قبول ہے لیکن محمد دی میم تے اسی آج بھی نہیں آؤں گیا اہل حدیث نبی دی ذات دا بھی ادب کردا ہے تے پیغمبر دی بات دا بھی بولو تکبیر تکبیر صحابہ سانو آندے نے بھابی جڑے نے بے پیرے نے انہاں دا پیر کون نہیں سانو منع مار دے بے پیرے نے پیر کون نہیں میں بھی کیوں جی تھوڑا پیر ہی کو نہیں دو بے پیرے ہی لگے ساڈے پیر نے آہا اپنے پیران دا لڑ پھڑ کے ٹر جانا ہے جنت تو ہاں تے کھلو کے ویندے رہنا ہے میں کہا پتر اوتھے لڑ ہوئے گا تے پھڑے گا اوتھے تے سارے ننگیا ہونا لڑ کیڑا پھڑنا ہی وہ بول دے نہیں یار وہ کیڑا لڑ ہے جڑا تو پھڑنا ہے اور سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے اس تو بعد آمینہ دلال جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم اوتھے لڑ بھی میرے پیر دا ہونا ہے اوتھے حوض بھی میرے پیر دا ہونا ہے تے چنڈا بھی میرے پیر دا ہونا ہے تے شفارشاں بھی میرے پیر دیاں چلنیاں نے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے گا قیامت دا دن ہوئے گا ہے تو منہ چوکے ویندے رہنا ہے میں کہنا گل تیری ٹھیک ہے منہ چوکے ویکھاں گے گل تیری صحیح ہے لیکن سانو بھی تے پوچھے گا بھی تسی کون ہو بھائی حنفی ٹر گئے امام ابو حنیفہ دے نال شافعی ٹر گئے امام شافعی دے نال حنبلی ٹر گئے احمد ابن حنبل دے نال مالکی ٹر گئے قادری چشتی صابری سول وردی بغیر وردی سمیت وردی جنوری فروری سارے ہی ٹر گئے بھئی تسی کرا گئے ہو تسی کون ہو سونے آسی محمدیاں آقا فرماندے نے میں محمد ہاں تسی محمدی ہو اس نسبت تو بھی صدقے جا حافظ ابن کثیر فرماندے نے نا یوم ندو کل اناس بامامہم دے تحت ہر بندے نو دے امام دے نام تے آواز پائے گی حنبلیاں نو احمد ابن حنبل دے نام تے مالکیاں نو امام مالک دے نام تے حنفیاں نو امام ابو حنیفہ دے نام تے شافعیاں نو امام شافعی دے نام تے اہل حدیثو تھانو مبارک ہوئے تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نام تے آواز پائے گی اے کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آنکھ دینے وہابی پہ پیرے کسے پاس انہاں ملنی ٹوئی نہیں انہاں بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے پیانے کن لا کے سنو ساڈا اعلانے جدی دنیا اتے نہ ملدی نظیرے ساڈا پیر لوکو پیران دا پیر جہانوں انوکھا بڑا ہی نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ علماء حق علماء اہل حدیث آقا فرماندے نے میرے پیغمبر نے ادھر میرے وال توجہ اتے لکیر پھیریے سیان ہو گئے صلح ہو جاندی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سدھے اٹھے ابو بکر دے خیمے ابو بکر یار کو صلح دی سمجھ آئی ہے کی ہویا ساریاں شرطاں انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی آج ہوئے جڑے اللہ دے نبی نے گل کریے واہ ابو بکر میں تیری فہم و فراست تو بھی جگ وار دے
رضی اللہ تعالی. ابو بکر آندے نے عمر جی تسی جا کے گل کرو میں نہیں کرنی. فرمایا کیوں؟ فرمایا ہوا رسول اللہ اللہ دے رسول نے میں گل نہیں کرنی. حضرت عمر دلیر آدمی نے سیدھے رسول اللہ دے خیمے آقا فرماندے نے عمر کیویں آئے ہو؟ فرمایا محبوب جی اسی حق تے ہاں مشرکین مکہ و باطل تے نے انہاں نال لڑدے اسی مر جائیے کتے جاواں گے جنت چوں کتے جان گے جہنم. پھر محبوب جی ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی؟ آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے انی رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دا رسول ہاں. عمر آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ. تے فرمایا عمر میں صلح اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیراں تھلے زمین نکل جاندی ہے زمین تے آسمان دا کلابہ ایک ہو جاندا ہے. میں کہیا عمر تو بڑا وڈا نیر مار بیٹھا ہے بڑا وڈا کبیرہ گناہ کر بیٹھا ہے جڑا پیغمبر دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہا ہے نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کردا رہا ہے نبی دی حدیث دے سامنے اپنی قیاس رائے پیش کردا رہا ہے اپنا فتویٰ پیش کردا رہا ہے. آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے کہ اللہ میرا یہ گناہ معاف کر دے. لوگوں بڑیاں نیکیاں کیتیاں نے اللہ حدیبیہ والا گناہ معاف کر دے. اے میرا مسلک منہج ہے نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا تے میں تیرے امام دا قول کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے عمر دی عقل نہیں چل سکتی میں تیری عقل کیویں چلن دیاں؟ ہن نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس رائے اور فتویٰ نہیں چل سکتا میں تیری قیاس رائے فتویٰ کیویں چلن دیاں؟ پھر تینوں مننا پائے گا جتھے پیغمبر دی حدیث آ جائے دنیا دیاں قول قیاس رائے عقلاں سب کچھ ٹھکرا دیتا جائے گا پیغمبر دی حدیث دا پرچم لہرا دیتا جائے. کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا فاولئك هم المفلحون. جتھے پیغمبر دی حدیث آ جائے مومن یہی آندا ہے ان يقولوا سمعنا واطعنا سن وی لیا تے اونچی بولو من وی بولو مانوی لیا سن بھی لیا تے من بھی لیا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا ہے تے آندا جی فلاں عورت نے بدکاری کی تھی ہے. حضرت عمر نے فیصلہ سنا دیتا ہے انہوں لے جاؤ باہر مدینے تے انہوں رجم کر دیو پتھر مار کے حد قائم کر دیو. لگے نے صحابہ ٹویا کڈن سامنے حضرت علی نے دیکھ لیا ہے. حضرت علی آندے نے کی لگے ہو کرن اس عورت دے اوتے حد قائم کرن لگے ہاں. فرمایا کیوں اس عورت دا گناہ نے بدکاری کی تھی ہے؟ فرمایا تے پاگل ہے پاگل تے حد قائم نہیں ہوندی. وہ آندے نے جی امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا فتوی. فرمایا میں ٹھہر جاؤ میں عمر دا فتوی ویکھا یا محمد دی حدیث ویکھا صلی اللہ علیہ وسلم. ٹھہر جو منو حضرت عمر نے گل کر لیں. حضرت علی آئے فرمایا عمر جی اس عورت سے حد قائم کرنا فیصلہ تسی دیتا ہے؟ جی میں دیتا ہے. فرمایا پیغمبر دی حدیث ہے رفیع القلم عن الثلاث تین بندے ایسے نے جنہ تو اللہ نے قلم نو چک لیا ہے. پہلا بندہ سبی حتی یبلغا بچے کو گناہ سرزد ہو جائے جب تک بالغ نہ ہو جائے وہ تے حد قائم نہیں ہوندی. النائم حتی یستیقظ ستے بندے تے بھی حد قائم نہیں ہوندی جب تک بیدار نہ ہو جائے. المجنون حتی یفیق پاگل بندے تے بھی حد قائم نہیں ہوندی جب تک وہ ٹھیک نہ ہو جائے. عمر میں تھوڑا فتویٰ مننا یا محمد دی حدیث مننا صلی اللہ علیہ وسلم. حضرت عمر نے جدو حدیث سنی یہ نہیں کیا میں فتویٰ دے چکیا نہیں. اللہ اکبر لولا علی اللہ حلق عمر اگر آج علی نہ ہندہ عمر ہلاک ہو گیا سی. ایک حدیث سنائیے دو چار نہیں تیرا فلی دین دی کرن دی 650 حدیث لکھی ہے مولانا خالد گرجاکی صاحب نے اپنی کتاب. مولانا یحییٰ عرفی صاحب حافظہ اللہ فرمان لگے کہنے لگے جی اگر تکرار نہ حدیثاں نو جمع کیتا جائے جڑیاں رفع الیدین دے 1000 تو اتے جاندیاں نے